عزیزان گرامی آ توجہ چاہواں گا ایک گل قرآن نے سانو دس دتی رب کائنات دا فرمان ہے مینوں دین پسند ہے تے دین اسلام ہن اگلی گل ہے یا اللہ بندے کیڑے پسند اے میرے مولا تینوں بندے کیڑے چنگے لگدے نے دین تینوں اسلام پسند ہے یا اللہ کیڑے بندے چنگے لگدے نے خالق کائنات نے قرآن دے چوتھے پارا دے اندر جڑی پہلی آیت پڑھی کیڑا سپارہ اپنی بولی بولو خیر ہے میں کو تہاڈی بولی سمجھ آندی جو مردی تسی آکھو ہاں جی اے جڑی آیت میں پہلے پڑھی آیت دا حصہ کیڑا سپارہ ہاں تے ہن اگے چوتھا بولو مینوں قرآن پڑھنے تے کوئی دقت ہی کوئی نہیں نا جی میں 39 سال آپ سنا چکے ہیں تو مینوں کیڑی دقت ہونی قرآن پڑھنے توجہ کر عزیزان گرامی میں عرض کر رہا او تیسرا پارا ہن جڑی آیت میں پڑھن لگیا او قرآن مجید فرقان حمید دا چوتھا پارا یا اللہ تینوں دین اسلام پسند ہے اے میرے مالک بندے تینوں کیڑے چنگے لگدے نے کیڑیاں بندیاں نوں پسند کردا ہے کیڑے دین دے پیروکاراں نوں پسند کرنا توجہ خالق کائنات اللہ رب العالمین دا جواب آیا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون توجہ کر اگے دین اسلام دا ذکر آیا ہن اسلام دے پیروکاراں دا ذکر ہے رب کائنات نے فرمایا یا ایھا الذین آمنو اے بولو بولو اے ہن ایتھے بے ایماناں نال ذکر کوئی نہیں ایتھے ایمان والیاں نال ذکر ہے تقریباً 88 مرتبہ رب کائنات نے قرآن وچ فرمایا یا ایھا الذین حضور دے غلامہ دی شان ہے کہ بلا یا ایھا الذین آمنو اے او لقب رب کائنات پہلے انبیاء نال اس لقب نال خطاب کردا سی تے جس لقب نال رب نے بنی اسرائیل دے نبیاں تے رسولاں نال خطاب کیتا نا اس سونے لقب نال رب نے اپنے محمد دی امت نال خطاب فرمایا سٹوریاں مینوں نہیں آندیاں تسی آکھو بھائی سٹوریاں سنا سنو سٹوریاں والا کام کوئی نہیں تہاڈا ذوق پورا ہوے گا شعر میں ضرور پڑھاں گا لیکن پہلے قرآن کوئی یہ نہ کہ بدبخت کے قرآن نہیں پڑھ دے میں کہا سی پڑھ دے بھی آتے پڑھان دے ساڑھے کو لسے قرآن پڑھایا کن جانا ہے پڑھیا کن جانا ہے قبلہ استاد محترم حافظ غلام جیلانی صاحب فرمایا ایک بچے نے قرآن حفظ کیتا ہو دی دستار بندی بھی ہو توجہ کر اسی پڑھان والے لوگ ہیں صرف پڑھن والے نہیں عزیزان گرامی خالق کائنات اللہ رب العالمین نے فرمایا یا ایھا الذین تھوڑا جا اچھا ایمان والے ہو آمنو اے ایمان والے ہو ان مفسرین کرام نے لکھا جس ویلے پڑھو یا سنو یا ایھا الذین آمنو اپنی پوری توجہ اپنے رب والے لگا لو اللہ کریم یا تے تانوں کسے کم دے کرن دا حکم دے رہا یا پھر کسے کم تو میرا رب تانوں منع کر رہا آؤ دوستو اسی اس آیت پاک دے اندر دیکھنے رب نے ساڈے نال خطاب کر کے کیڑا حکم دیتا فرمایا اے ایمان والے ہو اے میرے مصطفیٰ دے غلاموں اتقوا اللہ اللہ دے کولوں ڈرو سرداراں کولوں ڈرن دی کوئی جناب والا گل نہیں ایم پی اے تے ایم این اے کولوں ڈرن دا کوئی جناب والا بالکل ڈرن دی ضرورت کوئی نہیں اللہ نے فرمایا میرے کولوں بول بول اللہ دے کولوں ڈرو اتقوا اللہ فرمایا اللہ دے کولوں ڈرو یا اللہ کیویں ڈریے حق تقاتی جویں ڈرن دا توجہ کر جویں ڈرن دا حق سانو رب دا خوف نہ رہیا ہر چیز کولوں اسی پیٹر دیاں تے جیڑا رب کولوں ڈرن والا ہے قرآن نے اپنے اندر اعلان فرمایا لا خوف علیہم ولا هم يحزنون دنیا دے اندر بھی بے خوف ہو جاندے نے اللہ کولوں ڈرن والے آخرت دے اندر بھی جناب والا بے خوف ہون گے اللہ کولوں ڈرن والے نہ کوئی خوف تے نہ کوئی غم نہ خوف تے نہ کوئی غم توجہ کر میرے کولوں انج ڈرو رب نے فرمایا جویں ڈرن دا حق ایک حصہ اگے چل میں جڑی گل کر رہا اللہ بندے کیڑے پسند نہیں اللہ پاک نے اس آیت پاک دے دوسرے حصے دے اندر ارشاد فرمایا ولا تموتن
نہ مرے ہو پہلے نفی ہے اللہ کیا نہ مرے ہو کیا ولا تموتن نہ مرے ہو نہ تانوں موت آئے الا مگر مرنا تو ہے نا جی بولو تو صحیح کوئی تیاری شاری کیتی ہوئی ہے تیاری ہوئے تو پھر بندہ ڈردا تے جنہ کو تیاری کوئی نہیں خالی موت نہ قبلہ نہ ہی آ جائے نا پتہ نہیں کہ بنسی کہ ہو سی کہ بنسی نہیں تیاری کر اس دی توجہ کر ولا تموتن رب نے فرمایا نہ مرے ہو نہ تانوں موت آئے الا مگر جدوں بھی موت آئے جس ویلے بھی مرے ہو وانتم مسلمون اللہ نے فرمایا مسلمان ہو کے مرے ہو مومن ہو کے مرے ہو صاحب ایمان ہو کے مرے ہو بے ایمان ہو کے نہیں مرنا گویا رب کائنات نے رد فرما دیتا یہودی ہو کے نہیں مرنا عیسائی ہو کے نہیں مرنا سکھ ہو کے نہیں مرنا ہندو ہو کے نہیں مرنا کافر ہو کے نہیں مرنا میرے محمد دا غلام ہو کے رب کائنات نو بندے چنگے لگ دینے مسلمان صاحب ایمان بندے چنگے لگ دینے دین اسلام پسند تے بندے بول بندے مسلمان پسند نے بالکل اسی طرح میں اراد کر رہا جی میں لا الہ کوئی الہ نہیں کوئی معبود نہیں کوئی عبادت دے لائق نہیں الا اللہ جدوں ملا کے پڑھو گے الا اللہ لا الہ الا اللہ پہلے نفی ہے کوئی عبادت دے لائق نہیں کوئی معبود نہیں کوئی الہ نہیں مگر اچھا بول مگر اللہ دا نام بڑی عظمت والا ذرا اچھا نہ گنو اللہ عبادت دے لائق ہے اسی طرح اس آیت پاک دے اندر میرے رب نے فرمایا ولا تموتن اوے نہ مرے ہو الا مگر جدوں بھی مرے ہو اس عالم دے اندر تانوں موت آنی چاہیے تہاڈی زبان تے مرن والی بھی یا میرا ذکر ہوے یا میرے محبوب دا